من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزاقات ونتمتع فيها طويلا جرب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرج قائم آل محمد کریم اللہ انصاف عزا کو قبول فرما آمین سارے کو جملہ مومنین و مومنات دا ٹورایا قبول فرما بانی مجال سر بھائی حاجی الامدین دے درجات بلند فرما کو کرور جنت نصیب فرما اندے بچان دی ناصر عباس دی ساجد دی جعفر دی حیاتی دراز فرما کریم اللہ انہاں کو کہیں کمینے دا محتاج نہ کر کریم اللہ اے تک موت نہ دے میں جتنے تک کربلا دا زوار نہ بناویں امام زمانہ دا ظہور جل فرما سونے دے نور نال کائنات کو منور فرما اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر نے خالق اکبر دا نام بلند آواز نال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری صلوات پڑھو محمد و آل محمد ذات مقام صدرہ دی سیر منگدہ میں کوئی انتظار ہی نہیں کری تو مقام صدرہ دی سیر منگدہ تے تم لالچ بغیر منگدہ بسم اللہ کرا مقام صدرہ دی سیر منگدہ تے تم لالچ بغیر منگدہ میں روز رزق علی دا کھا کے علی دے پتران دی خیر منگدہ بابا یا علی مشکل کشا علی میرے تے کافی بزرگاں فرمائشاں کتنے بے فضائل مسائب لیکن ٹائم کو نہیں بس تھوڑا جی یہاں دو ترائی منٹاں دا فضائل ان دے بعد جملہ مسائب دا جناب رسالت ماں کوئی خطبہ نہ پڑھتا پیا مسجد نبی جو بیٹھے نال حق و ما علی و علی جن ما الحق حق علی دے نالے علی حق دے نالے جلدی پیا کرے نا ایک یہودی دی بچی مسجد دروازے چو گزری ہے جنہیں لفظ سننے مقدر کھلے اپنے آپ کو آدھیے نبیان دا مسلمانان دا صدیق نبی ہے تے سچا نبی ہے وہ آدھا بیٹھے حق علی نالے علی حق نالے وہ سودا بھول گیا اس واپس والی زبان تے وید شروع علی حق علی حق علی حق گھر یہ ماں پوچھے کیا پیا دیاں ہوا دیا ماں جو کچھ پیا دیاں سچ پیا دیاں اون دی زبانی سنائیاں جڑا کوڑ علائیں دائی نہیں شام دے ٹائم پیو گھر آئے سلام کر کے آدھے بابا علی حق آدھے دھی کیا پیا سندا آواز آدھے بابا جو کچھ پیا دیاں سچ پیا دیاں آدھے میں دھی تے کو قتل کرا رہے سا آدھے قتل کرا لیکن علی حق اپنی برادری کو لائے میری دھی تے مسلمان تھی گئی ہے نالے شیعہ تھی گئی ہے میں قتل کرنا برادری آدھے ایمیں نہیں یہ تک اندر کوئی جرم نہ ہوئے خدا عقل سلیم دیتا ہے مذہب جیڑا جی میں کوئی اختیار کرے کر سکتا ہے تو قتل نہیں کر سکتا ہاں کوئی بہانہ بنا دے کیرا بنا دے کوئی بنا سارے مذہب جیڑا امانت دی خیانت کرے واجب القتل ہوں دے اچھا گھر آئے میری دھی جی یہ میری انگوٹھی یعنی مندری ہی بھی یہ کو رکھ چاہتے سویرے میں کو دے میں ٹھیک ہے بابا ہن مندری آئیے دھی دے ہاتھے ٹور پئیے اندر آندھی پئیے تے ہولے ہولے آدھی ہے علی حق علی حق علی حق بس دار ہے اللہ بھاویں آ کے کہیں برتن کہیں جگہ دے رکھی پیو چھاپ کے دے دے دھی واپس پیو اندر انگوٹھی چاہ کے وائن کے دریا دے وچ سر چھوڑیے دریاواں دیا پھٹیاں ہوئیں شیاں لفتیاں سویرے دا ٹائم دھی میری امانت اندر گئی ہو جگہ ہو برتن خالی والا یہ آدھے بابا انگوٹھی تکو نہیں آدھے وقت میں برادری گھننا فتوہ لوینا آدھے بے شک لوا نجاب دمو کر کے آدھے یا علی آپ جیویں جوڑی جیوی منن آلے جیونی بانی دا پہلا امتحان ہے پس دارا ہے حیدری بسم اللہ کرا برادری آ گئی ہے یا مسجد دروازے تے ڈیڑھی دے دروازے تے آواز آئیے تازہ مچھی کھین ونجو دھی کو آدھے دھی آج زندگی دی آخری خواہش آدھے بابا تازی مچھی کھوا دے میں نہیں آپ گھننا دھی ٹوریے مچھی فروش مچھیاں رکھی کھڑے
ہی میں مچھی چائیس آدھی مچھی فروش دسائیں دی کتنی قیمت ہے جناکس کتنی قیمت ہے مچھی فروش آدھے کیویں قیمت پاواں مچھلی دی تے میری ملکیت دریا نہیں مچھی فروش آدھے میں کہہ دے امار دا پہا بندھا کر جلدی وقات ونجا نہیں او جہندے نام دا ورد پکائی رکھی آئی تے پئی آندھی صرف غذا نہیں مچھی فروشہ دے حسنائن سلام پئی دین دے ہانی وچ مندری ہے گھبرا نہیں حیدری مچھی چاہی صاف کیتی پیٹ چاہ کیتا مندری تے دید پئی چاہ کے ٹوری آدھے بابا ملے قریبا پیو آیا ہے انہیں مندری لائس آدھے بابا یہ مندری آئی یہ انگوٹھی آئی آدھے میری دھیئے تھے کتوں کی دیئے ہوں پیو دا احترام نہیں آنکھی چاک پا کے آدھے آئے دشمن کائنات دے نازم دا تے من ونج لجپال علیے سرتاج بطول حسنین دا بابا احمد دا پاک وسیع پیکوا دے جڑے فتویاں کان منگائے ہانی او کن گئے نی ازلیے آخر تے دے گو مندری آئی تائیں کافر دی پہنچا گیا خزیر نبی حیدری بہو صابر گزرے دنیا دے غیرت مند تے غجور بیٹھے ہیں میں بند شروع کیتے ہیں بہت پرانا بند بہو صابر گزرے دنیا دے تے سجاد دا سبار کمالے جائے ہاشمی ہو کے او شام تائیں وہ کیتے سفارش میرے دے نالے او جڑا ہارا منزل دے چمدہ ہے ہاتھ بھین دے رسیاں والے پھیسا جگر گیا جڑا پھپھی یانے وہ کتا چادر کا جڑیا جائی مور دے لیو اگلے مور دے والا دے سا اس دور ہے اللہ بھامے بڑی قبول مجلس آنسو آگئے بازار پہوں اوکھے 9 میل جا پروں بھائی 3 دی کھڑی رہی ہے علی جی انہوں بھجائیں دے گئن اٹھا کوں گھوڑا کوں جلدی آئی اتھا علامہ حسین بچ صاحب تے سوال کی تانے انہوں جلدی آئی لیکن شام دے باروں 3 دی کیوں کھڑی رہی ہے علی جی علامہ صاحب رو کیا کھائی بازار سجائیں دے رہن تماشائی آن دے رہن جنہاں بازار سج گئن تماشائیاں دا حجوم تھی گئے آدھن ہن سجاد کو گھنو اتھا تیرے امام دی پانی بند تھی ہے تے رت شروع تھئی ہے جنہاں بازار دے دروا دیتے ہیں اون پردہ دار جڑی نانے دے روزے تے رات کو ونیا بازار دا منظر اٹھا سجاد کینوں جنہاں دربار انہاں کا مینہ کو آکھنا میں کوئی اے رستے نال نیو کہیں ہو رستے نال نیو تیلے چوتھے امام آکھا انہاں منیے اللہ گواہ نہیں منی بی بی آدھیوات انہاں کو آکھ میں کوئی چادرہ دیو چاہ میں پردہ بناواں انہاں منیے اللہ گواہ نہیں منی بھائیو بہوں اوکھا بازار عبور کی تنے بھرا دی سانگ نب کیا دی حسین اے بازارے تے میں آلیا ہاں تو پڑھ قرآن میں بازار عبور کرے نیا اون جھاتے بزرگ زاندہ لفظ بزرگ زاکراندہ اون جھاتے آ کھڑی ہے جتھا آمن دے قابل نہیں 900 کرسی لگی ہوئی ہے شرابی بیٹھے علی دی دھی آ کے کھڑی ہے ان کمین دی گود دے وچ اپنی دھی بیٹھی آئی رملہ بیٹھی آئی ڈٹھسک 4 سال دی معصومہ تے دید پئیے پیر رکھیں دیئے وقت او چین دیئے وقت بیا رکھیں دیئے یہ اٹھن لگیے پیوا دا کی نوے نہیں آدھے بابا چھوٹی کہہ دیں دو وینیاں آدھے تو نوان میں سڑینا آدھے نہیں بابا میں آپ وینیاں کوئی شریف نظر آن دیں وستہ رہے اللہ بھاویں ٹوریے انہیں آ کھڑیے ہولے ہولے آدھے بی بی دسا
کہیں دی دھیے دلا کیس کہیں دی دھیے آج حسین بادشاہ دی دھیاں دلا بادشاہ دلام آیا جے میں بادشاہ دی دھیاں تو ہی بادشاہ دی دھیے آج میلا ریشمی لباس دیکھ اپنا میلا چولا دیکھ آج میلے یمنی دور دیکھ اپنے کنا چو خون دیکھ دلے لولا کہنا اس لئے اصغر دی بہنی میں بہ گئی تیرو رو آدھیے دورا تیلے نہیں وا او دورا میلے ہنوا میں کو بابے پپوائے ایسا بہنی دے تقسیم کی دے او دید دے چانا زہرا رو کے جیسا کو شام غریبا ہے لوٹ پہ گئی وہ بس دارے اللہ بھاویں وطن آج یہ مدینہ اچھا ہاں بس بھائی دوڑیے گھر دو ماں روندہ ڈٹھیس پٹیندہ ڈٹھیس آج یہ میری دھی کیوں رونی آج یہ اممہ قیدی دیکھائیاں آج یہ شام میں قیدی نیتاں دینا اممہ جڑے اگے آنے ہیں او مردن آج مستورہ دیکھائیاں چھوٹے چھوٹے بچے دیکھائیاں اممہ تو تعریف کریں اپنے پیران دے میرے پیر موسونہ قرآن پڑھ دینا اممہ ایک سال دیکھائیاں دھڑکونی سانگتے سوار قرآن جاری ہے اممہ بھی قیدی دیکھائیاں جندے ہتھاں کڑی ہیں پیراں بیڑی ہیں گالچ تو کہ قرآن پڑھ دائے پانی نہیں ہے راتاں دا روندہ ہے اے میں وینیاں دے دیا تفصیل اچنا ویندہ پردے دا انتظام ہو گیا ہے درمیان چھندہ ہے چگردوں بانی ہیں ٹردیاں دے زندان دے دروازے دے دلیا رات رومانا امام بیٹھا ہے ایک بانی ودیے قیدی رستہ چھوڑ دے ملکہ شام پیان دیے سیادہ دے میں بیمارا ٹور نہ سکدا پردے تو اچھی طرح واقف ہاں میں پردہ بڑا بانا اکوا گزر کر ونجے بیو دلائیے قدم رکے نا آج قیدی میرا سلام دل آکس قیدی میرا سلام سیادہ دے میری سلام ہوئی وقت سلام کر یہ دوبارہ کیتا ہے امام دے وقت تھک نہیں پیتا وقت کارا آج یہ قیدی سلام آکیتے سکدہ وقت ہے سیادہ دے دل وسلام میرا ملائکی سلام کریں تینجیاں میری دائیاں ہونیاں دلے لفظائے ہندہ بہ گئی تیرو رو آدھیے تو کچھو دا وسدا او قیدی ہے او کیا وقت لیوایا